और सारी तरफों एक काबिल तहसीन है। असा खिराज तहसीन पेश करें असा थोड़े जे पिछा हटे हैं भी देखा किस तरह करें, लेकिन उन्होंने को पता तो चले है, लेकिन फिर ही कामयाब होए। उन्होंने को इस कामयाबी दी भी मुबारकबाद देने और मिल के बाबा से बुलंद सलाम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। दाद कम दो, फिर मैं 20 मिनट की बजाय 5 मिनट पढ़ गया सा। अलम यजिदक यतीमन फआवा। अलम यजिदक यतीमन फआवा।
وجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد. ایک نعرہ علی دا ایس ہے کہ جڑا تھکاوٹ دور کر دے حی علی. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ وَلِلَّهِ الْحَمْدُ يَا يا حسين يا الله يا محمد يا علي يا حسن يا زهراء بحق زهراء بحق كربلاء بحق علي أصغر بحق علي أكبر بحق شهزادة قاسم بحق حسين بحق دم الحسين کائنات دا مول نے علی اکبر دے سردا کوئی مول نہیں شہزاد علی اصغر دے سردا کوئی مول نہیں شہزاد قاسم دے سردا کوئی مول نہیں آنا محمد دے سراندا کائنات کی قیمت لکھ دے وہ شہزادہ علی اکبر دے سر دی قیمت دا مول نے کائنات لکھ دے وہ علی اکبر دے خون دی قیمت نہیں ہو سکتی عرشی قیمت نہیں ہو سکتی مولا حسین دے سر دی اللہ جانے کتنا قیمتی آئی علی دی تھی دا پردہ جڑے بلے ظالم چادر لٹنا رہے مولا علی زین العابدین فرمینے
پاسے ٹر پہ ظالم آدن ظالم تو ان کیوئے نئے خیمے جشن مناؤں جو ہن عباس دی بھیڑ دا برکا ساڑے کولے جشن مناؤں جس دے اتے خاندان کنا دائی او برکا ساڑے کولے آدھے پہلے میں جشن نہیں منے داتے وقت کنوے نہیں اے آدھے اون دی لاش تے وینا جیندے بازواتے ہائی کول سادات گنازے جیڑا احد آئی میری سینی دیو نہ کوئی غیر سنے آواز بسم اللہ میں نہ کر میری لکھ مجالے قبولیت دی گھڑی ہے رو کے دعا میں غصو کے اللہ جانے او کتنا قیمتی چادر ہے جیندے واسطے حسین دا بھی خون معاف کرے او کتنا قیمت برکا ہے جیندے واسطے علی اکبر دا بھی خون معاف کرے دے کیا وہ برکا بچے نہیں کسے ظالم کمینے دے نجس ہتھاں دے وچ اے پاک برکا ہے اے پاک برکا چاہ کے ٹور پہ ظالم پوچھے کن پیا وینا اے دے کے آدھے اون دی لاش تے وینا جیندے بازوات ہائی کل سادات گنازے جیڑا آدھ آئی میری سینی دیو نہ کوئی غیر سنے آواز بسم اللہ میری لکھ بجال اون دی لاش تے وینا جیندے بازوات ہائی کل سادات گنازے جیڑا آد آئی میری سینی دیو نہ کوئی غیر سنے آواز اللہ واسطے اگلا جملہ سنو تھوڑا جی اگلا وطن دو سطرہ سن لو اے ظالم لے کے آدھے او گونڈ سانوینا او تیرے قافلے دا میں بدل لیتا اندازے او اٹھی دیکھ تسی بین چادر دے وہ بیٹھی پڑھ دیئے بھیڑ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نہ میری لکھ بجال میں طاقت تھکے بیوش بیٹھے ہو سوئے کربلا دے غریبان دا کوئی ایسا ذکر اے مصیبت جیسی تاثیر ہے ازادر یاد موندی لاش تے وینا جیندے بازوات ہائی کل سادات گنازے جیڑا احد آئی میری سینی دیو نہ کوئی غیر سنے آواز او کون سنوینا تیرے قافلے دا میں بدل دیتا انداز اٹھی دیکھ تسی او بین چادر دے بیٹھی پڑھ دیئے بھیڑ نواز یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب خدایا عظیم قلیل عبادت اپنی بارگاہ منظور و مقبول فرما خدایا استصواب میرے والد صاحب مرحوم احمد بخش کے نام اعمال اچ درج فرما مرحوم دی قبر کو منور فرما
جگہ عنایت فرما طبیعت خراب ہے بڑی دی دعا کر کنہ دی میری بیٹی اچھا بڑی دی طبیعت بڑی خراب خدایا جو بیمار ہیں صدقہ بیماری کربلا دا انہاں کو شفاء کلی عطا فرما ذاکر محمد علی صاحب دی بیٹی الہی العالمین انہاں کو صحت و سلامتی عطا فرما اے ضمیر حسین دا بچہ مالک انہاں کو بھی صحت و سلامتی عطا فرما اور بھی جتنا بیمار ہیں مالک سب کو شفاء کلی عطا فرما جو پریشان حال ہیں انہاں دیا پریشانیاں دور فرما جو تنگ دستی دور فرما جو بے اولاد نرینہ عطا فرما سید تقی شاہ سوائن والے انہاں کو بھی اولاد نرینہ عطا فرما حاضرین ملتمسین جتنا بیٹھن دلوں میں حاجات رکھتن تو بہتر جان دے سب دیا حاجات کو منظور و مقبول فرما سب دیا پریشانیاں دور فرما ساڑھے بار میں آقا دا جلد ظہور فرما بحق امام زمانہ ساریاں دعاواں منظور و مقبول فرما یا من یقبل الیسیر و یعفو عن الکثیر دفع الحمد اور دعا سورہ اخلاص